او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں ہن نبی جگتے آ کوئی نہیں سکدا۔ نبی دے بعد جے کسے نے نبی بننا ہوندا، ابو بکر بن دے، عمر بن دے، عثمان بن دے، علی بن دے، اس کانے نہیں بننا سی۔ اللہ تو نبی پاک دے بعد قیامت دی گل کیوں کیتی ہے؟ فرمایا یزدانی جدو آمینہ دا لال آخری نبی آ گیا، ہن اے دے بعد تارے چڑھ جان گے، سورج بے نور ہو جائے گا، چند بے نور ہو جائے گا، زمین و آسمان دا نظام درم تے برم ہو جائے گا۔ اللہ گل کی ہے، فرمایا آخری مقرر آ جائیں تے جلسہ ختم ہو جاندہ ہے۔ جدو میرا مصطفیٰ آخری آ گیا، نبوت دا سلسلہ ختم ہو گیا، ان آمینہ دے لال دے آ جان دے بعد قیامت ہی آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ دوویں لتاں کٹیاں نے، دوویں بازو کٹے نے، تڑ تڑپ دا پیا تے حضرت حبیب بن زید انصاری آتے نے، اور میں تے سنیا ہی نہیں، اور تینوں تیرے ورگے جاہے گل میں نہیں سندا، میں تے آمینہ دے لالو آخری نبی مرنا وا، اور نبی دے یار نے اپنی جان دے دیتی ہے پر ختم نبوت تے حرف آن دیتا۔ یہودی صرف کافر نے، عیسائی کافر نے، قادیانی کلے کافر نہیں مرتد نے، بولو کی نے، اور سارے بولو کی نے، مرتد نے، تے ذمیاں واسطے کافراں واسطے مسلمانہ دی حکومت وچ حقوق ہوندے نے، مرتد دے حقوق۔ اہل حدیثوں اٹھو، زمانہ تمہارے قدموں کی چاپ کا منتظر ہے، اس لیے کہ تم نے ظاہری نبوت کا اعلان کرنے والوں کو بھی روکا اور باطنی نبوت کا اعلان کرنے والوں کو بھی ٹوکا ہے۔ سب تو پہلا جڑا کیلے سے بے ایمان دے سر وچ ٹھوکیا، او میرے اہل حدیث سرخیل نے ٹھوکیا۔ سب تو پہلے دے کفر دا فتویٰ لایا تے محمد حسین بٹالوی نے لایا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 22واں پارا، سورۃ انعام، سورہ احزاب۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ حضرات، ہر انسان دی ایک خواہش ہے
چاہے وہ یہودی مذہب نہ تعلق رکھدا ہوئے، عیسائی ہوئے یا مسلمان ہوئے، ہر کسی دی یہ خواہش ہے کہ مینو اللہ جنت عطا کر دے، میں جنت دا وارث بن جا، جنت دا مہمان بن جا۔ جنت جان واسطے دو عقیدیاں دا صحیح ہونا ضروری ہے۔ انج سمجھ لو کہ جنت دا جڑا تالا ہے او دی چابی دو عقیدے نے۔ ایک عقیدے دا نام عقیدہ توحید ہے کہ اللہ نو وحدہ لا شریک مننا، اور دوسرے عقیدے دا نام عقیدہ ختم نبوت ہے صلی اللہ علیہ وسلم۔ جس طرح عقیدہ توحید دے بغیر نجات نہیں، اس طرح عقیدہ ختم نبوت دے بغیر بھی نجات اور جنت نہیں۔ ایک بندے دا عقیدہ توحید صحیح ہے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے وہ عقیدہ یقین ایمان نہیں رکھدا تے وہ جنت وچ نہیں جا سکدا۔ اے دو عقیدے انہاں دا صحیح ہونا ضروری، اور اے عقیدہ ختم نبوت یہ ہے کی ہے؟ یہ معنی ہے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات سارے نبیاں تو آخری ہے تے آپ دی بات بھی آخری، آپ دی ذات بھی آخری ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات بھی آخری۔ ذرا غور فرما لیا جے، ہر چیز دا اختتام ہوندا ہے، ہر چیز دا ایک اینڈ ہوندا ہے۔ اللہ نے جو نبوت دا سلسلہ سیدنا حضرت آدم علیہ السلام تو چلایا، انبیاء تک نبوت پہنچی، پھر او دا اختتام اور اس سلسلے دی آخری کڑی اللہ نے بنایا تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد نو بنایا صلی اللہ علیہ وسلم۔ اج کل دشمن لوگاں نو ورغلان دی کوشش کر رہے نے، اور خاص کر کے جڑے نوجوان کالج دے اندر یونیورسٹی دی اندر پڑھتے نے، تربیت ہی اس طرح کیتی جا رہی ہے کہ ختم نبوت دے عقیدے نو نعوذ باللہ وہ ترک کر دیں، اور پھر طرح طرح دے لالچ، پیسے دے کے، مال دے کے، جگہ دے کے، گڈیاں دے کے وہ اپنی طرف مائل کرن دی کوشش کر رہے نے کہ تانوں اینا کچھ دینے آ، بس تسی نبی پاک دی ختم نبوت دا انکار کرنا ہے۔ ذرا غور کر لیا جے، اپنی عقائد تے بھی اسی پیرا دئیے اور اپنی اولاد تے بھی پیرا مضبوط کرو۔ اے نہ ہوئے کہ اولاد دا عقیدہ ختم نبوت خراب ہو جائے اور اولاد باعث نجات بنن دی بجائے باعث عذاب بن جائے۔ اللہ سانو اے سونا سچا تے سچا عقیدہ نصیب کر کے اے دے تے زندگی اور اے دے تے موت نصیب فرما دے، آمین کہہ دے ہو۔ ذرا غور کر لیا جے، قبل اس دے کہ میں اپنی بات دا آغاز کرا، ذرا غور کریا جے لفظ خاتم، توجہ ہے میرے وہاں ذرا پورا جمعہ، اج دا پورا خطبہ جمعہ میں انشاءاللہ کوشش کراں گا کہ مسئلہ ختم نبوت سمجھا کے جاواں۔ توجہ کریا جے، لفظ خاتم ادا معنی کیے، لفظ خاتم نو دو طرح پڑھیا جاتا ہے۔ توجہ،
ایک تا دی زبر نال اور ایک تا دی زیر نال. جو تا دی زبر نال خاتم ہے نا او دا معنی ہے مور لگانا. یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے باقی اے سلسلہ نبوت تے مور ثبت کر دیتی ہے. تے تانوں پتہ ہے مور شروع چ نہیں ہوندی. مور بولو تحریر لکھی جاندی ہے نا تے تحریر لکھ کے او دی آخر تے لگ دی ہے مور کہ اے دے بعد ہن کچھ اے دے وچ ایڈ نہیں ہو سکتا, شامل نہیں ہو سکتا. تے لفظ خاتم دا معنی ہے کسی چیز دا مکمل ہو جانا, اختتام ہو جانا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اس سلسلہ نبوت نو مکمل کر دیتا ہے, اینو ختم کر دیتا ہے. تے آپ نو آخری کڑی اور آخری نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبی بنا دیتا ہے تے آپ دی ختم نبوت دا اعلان کر دیتا ہے. ذرا غور کر لیا جے, توجہ فرما لیا جے. اے مسئلہ تربیت اے دی مطابق ساڈی ہونی چاہیے اور اے مسئلہ عقیدہ ختم نبوت دا اے عام مسئلہ نہیں, اے عقیدے دا مسئلہ ہے. اے ہوئے گا تے پھر ہی نجات ہوئے گی. اور عقیدہ ختم نبوت میں بیان کر رہا یا بڑے علماء نے بیان کیتا ہے نہیں, اے مسئلہ ایسا ہے اینو قرآن نے 20 مقامات تے بیان کیتا ہے. اور خود صاحب قرآن آمینہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میری اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ. کہو ذرا صلی اللہ علیہ وسلم. میری آقا نے بھی اس مسئلے نو بڑی وضاحت نال کئی احادیث اندر بیان کیتا ہے. لو ذرا قرآن دی زبانی سن لو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دی زبانی سن لو تاکہ مسئلہ حل ہو جائے. اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو. اللہ فرما دے نے ما کان محمد. تہاڈا ایمان اج زیادہ ہونا جے تسی دھیان کیتا میرے واسطے. نبی پاک دے درود پڑھ دے جایا جے تے قرآن سن کے اپنی محبت دا ثبوت دیندے جایا جے. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ نے اعلان کر دیتا نبی پاک دی ختم نبوت دا مسئلہ. ذرا غور کریا جے میں قبل اس تے کہ دا ترجمہ کرا. میں چاہنا اے مسئلہ ابتدا تو شروع تو تواڈے سامنے رکھا تاکہ گل واضح ہو جائے. اجے اللہ نے زمین نہیں سی بنائی, آسمان نہیں سی بنائے, اللہ نے چاند سورج ستارے نہیں سی بنائے, انسان تے حیوان نہیں سی بنائے, کچھ بھی نہیں سی. اللہ نے صرف انساناں دیاں روحاں بنائیاں تے روحاں بنا کے اللہ نے عالم ارواح دے اندر ساریاں نو اکٹھا کر کے 2 جلسے کیتے, 2 کانفرنساں کیتیاں. اللہ نے 2 پروگرام کیتے. ایک جلسہ اپنی ربوبیت دا کیتا, مینوں رب من دیو کہ نہیں. ایک جلسہ اپنی ربوبیت دا تے دوسرا جلسہ اللہ نے نبی پاک دی ختم نبوت دا کیتا. ذرا ادھر غور کریا جے میرے وال. جدوں جلسہ اللہ نے اپنی ربوبیت دا کیتا, مینوں بھی بلایا, تانوں بھی بلایا, ساڈے تو پہلے والیاں نوں بھی بلایا, بعد وچ آن والے قیامت تک دے آن والے ہر فرد و بشر نو بلایا. ہر کسے دی روحاں نو اکٹھا کر کے سامنے کر کے
نا اللہ نے انہاں کولوں اپنی ربوبیت دا وعدہ لیا او میرو رب من دیو کہ نہیں اے جلسہ ہو گیا تے ہن اللہ نے حافظاں نوں وی کڈ دیتا توجہ حافظاں نوں وی سائڈ تے کر دیتا قاریاں مولویاں نوں سائڈ تے کر دیتا عالماں فاضلاں نوں سائڈ تے کر دیتا مینوں تانوں وی اللہ نے علیحدہ کر دیتا اللہ نے دوسرا جلسہ کیتا تے کلے نبیاں نوں بلایا کلے بولو کلے جلسہ خاصی تے سامعین بھی بولو نبیاں تو ود بھی خاص ہوندا کوئی نبی تو ود خاص کوئی نہیں جلسہ خاص سامعین نبی میں او میرے آدم جی او میرے نوح جی او خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ او میرے موسیٰ جی او میرے عیسیٰ جی او یوسف کنانی جی دوسرے ہو تیسرے ہو نبیوں آگے ہو اللہ جی آگے اللہ جی گل کی ہے اج کیوں کٹھا کر لیا اج کیوں سامنے کر لیا تے اللہ فرما دیں گے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ کیا دیو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ واقعہ یزدانی شہید اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آمین کہہ دیو ذرا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ ساری کہہ دیو پیار نال اللہ نے سارے نبیاں نو بلایا تے گل بڑی پیاری کیتی او میرے نبیوں اللہ جی گل کی ہے فرمایا میں دنیا تے توانو بھیج دیوا میرے نبی دی ختم نبوت دا مسئلہ سمجھیا جے اللہ فرما دیں میں توانو دنیا تے بھیج دیوا کتاباں دے دیا شریعتاں دے دوا میں توانو نبوتاں دے دیوا علاقے دے دیوا تواڈیاں کتاباں دا نظام جاری کر دیوان تواڈے سکیاں دی تواڈی مور جاری کر دیوا اے میریو نبیوں میرے نال ایک وعدہ کر کے جاؤ اللہ جی کیڑا وعدہ فرمایا میریو نبیوں تواڈا نظام چلدا ہوئے تے بعد وچ ایک آن والا ادھر ویکھیا جے ثم جاءکم رسول ثم لی تراخی ثم بعد میں چاہتا ہے ثم جاءکم رسول تواڈیاں کتاباں چل دیاں ہو نبوت دا سلسلہ چلدا ہوئے تے ایک آن والا میرا نبی آ جائے ہائے ہائے ایک آن والا آخر الزمان نبی آ جائے کون آئے والضحیٰ دے چہرے والا آ جائے واللیل دیاں زلفاں والا آ جائے علم نشرہ دے سینے والا آ جائے وما رمیتا از رمیتا دے ہتھاں والا آ جائے او یاسین دے سرداری والا سر والا آ جائے او میریو نبیو تسا کی کرنا ہے اللہ جی کی کرنا ہے آپ ہی دس دیو فرمایا اللہ تو امننا بہی والا تنصرنا او میریو نبیو جے تواڈے وقت وچ آمینہ دا لال آ جائے تے اپنیاں کتاباں بند کر کے سارے نے میرے نبی دا تابعدار بن جانا ہے
ساریا نے تابعدار بن جانا ہے۔ اور نبیوں رب کی آندے نے مولا دا ترجمہ کر دینے تسافر نبوت، تسافر نبوت نہ اپنی چلانا، تسافر نبوت نہ اپنی چلانا، تسا سارے آئی پاسے ہو جانا تے لا کے نبوت دا تاج شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا، محمد پیارے دے تابع ہو جانا۔ نبیوں متاؤ سویلے اے اسرار کر لو، ان تو میرے نال اقرار کر لو، جب تک نہ منو اے وعدہ دیو گے، تب تک میتھوں نبوت نہ لو گے۔ او میری او نبیو وعدہ کر دیو، اللہ جی وعدہ کرنے فرمایا تسی بھی گواہ تے میں بھی گواہ۔ ان اگلی گل سنیا جے اللہ فرما دینے او میری او نبیو، نبی پاک دے آن دے بعد جے تسا اپنی گل چلائی آدم انہیں گل کر لے متا اے نہ پہنچیا کی میں ساری انسانیت دا باپ تے ہن میرا بھی سکہ چلنا چاہیے۔ نہیں نہیں نو نبی اے نہ کیتے کہہ دیویں میں نجیح اللہ وان تے میرا بھی سکہ چلنا چاہیے، انہیں گل کر لو بعد وچ نہ کرے آجے اللہ بعد وچ کیتی تے کی ہوئے گا۔ اگلی گل سنی آجے فمن تولا بعد ذالک، فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ او میری اور نبیوں جے نبی پاک دے آن دے بعد کسے نے اپنی کتاب چلائی، اپنی شریعت دا حکم دیتا، اپنی شریعت دی مور جاری کیتی تے میں تہاڈا نام نبیاں دی لسٹ وچوں کڈ کے فاسقاں چ کر دیاں گا۔ نبیاں نو واز ہو رہی ہے، رب کہہ رہے نے میرے نبی دی ختم نبوت دا اقرار کرو گے تے پھر نبوت ملے گی۔ میرے آقا آج دے نبی نہیں، میرے نبی 1400 سال پہلے دے نبی نہیں، آقا خاتم النبیین 1400 سال پہلے دے نہیں۔ میرے آقا خود فرما دینے اللہ نے مینو اودوں دا خاتم النبیین بنایا جدوں حضرت آدم نبی دی مٹی اجے گو کے رکھی ہوئی سی، اودوں دا بنایا تے بابا جی سمسام تے پھر کمال کر گئے آندے نے کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل، کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل، اور جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا سی ختم رسالتاں دا، مٹی آدم دی اودوں اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چل بن کے وچ بائبل جی دی پیش گوئی ہوئی سی تے سمسام اس زمین نو پاگ لگے او جڑی کئی مدتاں دی موئی ہوئی سی۔ میرا نبی آیا خاتم النبیین بن کے آیا، رب نے اعلان کر دیتا میرے نبی نو ختم نبوت دا تاج پہنا کے بھیج دیتا۔ اجے نہیں سمجھے تے ذرا غور کرے آجے میرے پیچھے پیچھے لگی آؤنا تے قرآن دا ایک ہور مقام سنا دیواں تے ختم نبوت دا مسئلہ سمجھا دیواں۔ پہلا سپارہ اللہ فرما دینے والذین یؤمنون بما انزل الیک
وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ فرمایا او لوگ جڑے نبی پاک تے ایمان لے آؤندے نے، سونیا جڑا او دے تے ایمان لے آؤندے نے جو تواڈے تے نازل کیتا ہے تے جڑا تواڈے تو پہلے نازل کیتا، تواڈے تے بھی ایمان تے تواڈے تو پہلیاں تے بھی۔ گل سمجھیا جے، ایتھے بعد وچ جے کو نبی ہونا ہوندا تے اللہ دے وَمِن بَعْدِکَ تے تیرے تو بعد آن والے تے بھی ایمان لے آؤندے، پر نہیں، اللہ دے نے پہلے نبی پاک تے ایمان تے نبی پاک دے آن تو پہلے نبیاں تے بھی ایمان۔ اللہ جی پھر نبی پاک تے پہلے نبیاں تے ایمان لے آندا تے بعد وچ نبی پاک تے ایمان لے آندا تے او دے بعد کی ہوئے گا؟ فرمایا وَبِالْآخِرَةِ تے پھر آخرت ایمان لے آؤندے نے۔ پتہ لگا نبی پاک تو پہلے نبی آئے نے، آپ تو بعد نبی نہیں ہونا، قیامت ہی ہونی ہے۔ آپ تو پہلے آپ تو بعد نبی نہیں، آپ تو بعد قیامت ہی آئے گی۔ اگے چل ذرا غور کرے آجے میرے وال ذرا توجہ فرمایا جے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، آقا فرما میری نبی دی حدیث ذرا ذہن نشین کر لیا جے، آقا فرماتے ہیں ان مثلی و مثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنۃ من زاویۃ فجعل الناس یطوفون به ویعجبون له ویقولون هلا وضعت هذه اللبنۃ قال انا اللبنۃ وانا خاتم النبیین۔ آقا فرما دینے میری مثال اس طرح وے جویں کسے نے قصر نبوت دا محل بنایا، چن چن کے او دی اٹ لائی تے پھر او دے وچ ایک اٹ دی جگہ خالی ہے۔ اج لوگ آتے نے اس محل دے سجے کھبے چکر لاندے نے تے ویندے نے، ایک اٹ دی جگہ خالی ہے تے ہر کوئی پکارن والا آندا ہے، اگر اے اٹ بھی پوری کر دیتی جاندی تے محل کنا خوبصورت لگدا۔ آقا فرما دینے لوگوں اللہ نے نبوت والے محل دی آخری اٹ میں محمد نو بنایا، آخری اٹ میں محمد نو بنایا، انا خاتم النبیین، میں آخری نبی ہاں۔ سونیا خاتم النبیین کون ہے؟ ایتھے لوگ مغالطہ دین دی کوشش کرتے نے، نہیں نہیں، خاتم دا مانا تے مور ہے تے نبی پاک نے نعوذ باللہ مرزے دے بھی مور لائی ہے۔ اے دا مانا ختم نبوت دا مانا ہے نہیں کہ آقا آخری نبی نے، اے دا مانا مور ہے۔ اور میں پوچھنا وا جے ختم نبوت دا مانا مور بھی ہے، چل جے مور بھی مان لئیے تے پھر میرے نبی جے نبوت دی مور لانی ہوندی، آقا نے بعد وچ کسے نو نبی بنانا ہوندا تے میرے نبی حضرت ابو بکر تے مور لاندے، حضرت عمر تے مور لاندے، جدے بارے آکھیا سی لو کان بعدی نبیًا لکان عمر، میرے تو بعد نبی ہونا ہوندا تے عمر ہوندا، میرے نبی مور لانی ہوندی تے عمر تے لاندے، عثمان تے لاندے، علی تے لاندے۔ نبی دے بعد جے کسے نے نبی بننا ہوندا ابو بکر بن دے، عمر بن دے، عثمان بن دے، علی بن دے، اس کانے نہیں بننا سی۔ پتہ لگا نبوت دی گنجائش کوئی نہیں سی، نبوت دی گنجائش کوئی اجے نہیں سمجھے۔ آؤ ذرا میرے پیچھے پیچھے میں قرآن دا ایک اور مقام سنا دیوا، اور مینوں کیسا منظر یاد آ گیا، شہید اسلام حضرت علامہ حبیب الرحمان یزدانی شہید، اللہ انہاں دی قبر تے کروڑ رحمت نازل فرمائے۔
چنیوڑ دی سرزمین دی اندر خاتم النبیین کانفرنس دی اندر اپنی شہادت تو 4 دن پہلے میرا قائد تقریر کر دیا خطاب کر دیا قرآن دا ایک مقام پڑھیا او دا ترجمہ عام فہم کیتا تے مسئلہ سمجھا دیتا اللہ فرما دے نے اقتربت الساعۃ وانشق القمر ساری کہو آج سامنے میرے کو گونگا ہو کے نہ بیٹھے مینوں میں ویکھنا کینوں ختم نبوت دے عقیدے نال پیار ہے اقتربت الساعۃ وانشق القمر اللہ نے نبی پاک دے آن تو بعد قیامت دی گل کیتی ہے چن پھٹ گیا چن 2 ٹوٹے ہو گیا تے قیامت آ گئی نبی پاک دے آن دے نال اللہ نے قیامت دی گل کیتی ہے تے یزدانی شہید فرما دے سن اللہ ایک دی وجہ کی ہے کہ نبی پاک دی آمد دے نال تساں قیامت دی گل کیوں کیتی ہے فرما دے نے آ جڑی کانفرنس ہو رہی ہے آ جڑا جلسہ ہو رہا ہے اے دے آخری مقرر نے خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ تے جدو خطیب ملت نے تقریر کر کے چلیا جانا ہے ادو بلب بجھ جانے نے لیٹا لے جانیاں نے صاحبان بولو صاحبان لے جانا ہے سپیکر بھی لے جانا ہے تے او دے بعد جلسہ ختم ہو جانا ہے اللہ تو نبی پاک دے بعد قیامت دی گل کیوں کیتی ہے فرمایا یزدانی جدو آمینہ دا لال آخری نبی آ گیا ہن اے دے بعد میرے مصطفیٰ دی آ جان دے بعد ہن کوئی نبی نہیں آئے گا آسمان چڑھ جائے گا ستارے چڑھ جان گے سورج بے نور ہو جائے گا چند بے نور ہو جائے گا زمین و آسمان دا نظام درم تے برم ہو جائے گا اللہ گل کی ہے فرمایا آخری مقرر آ جائے تے جلسہ ختم ہو جاتا ہے جدو میرا مصطفیٰ آخری آ گیا نبوت دا سلسلہ ختم ہو گیا اور آمینہ دے لال دے آ جان دے بعد قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا قیامت آ سکتی ہے نواں نبی بولو نواں نبی نہیں آ سکتا تے جڑا رب نے عالم ارواح چے وعدہ لیا نبیاں کولو او دی تکمیل کروائی معراج دی رات سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی او دی تکمیل نبیاں کولو کرا رہے ہیں تے ختم نبوت دا اعلان ہو رہا ہے جو سارے نبی موجود نے تے اللہ نو جبریل آندا اللہ جی جماعت کنے کروانی ہے فرمایا جبریل ہاتھ میرے مصطفیٰ دا پکڑ کے مصلی تے کھڑیاں کر دے تے اعلان کر دے جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکتا مصلی تے کوئی کھلوئی نہیں سکتا میرا عقیدہ کی ہے اور جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکاں نو چیر جا پار پہنچی باج میرے محمد ہوتے جا کوئی نہیں سکتا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو بولو بولو محمد تے رتبے نو پا کوئی نہیں سکتا اگر اور کرے آجے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکتا اور میں چاہنا کہ تسی میرے نال مل کے بولو تاکہ تہاڈا عقیدہ بھی آ جائے گا تہاڈے عقیدے دی بھی گواہی ہو جائے نواہن نبی جگتے اور جدا عقیدہ ختم نبوت وہی بولے اور بے شک کوئی نہ بولے نواہن نبی جگتے مسجد گونج جائے
اللہ ویکھ لے آ تیرے بندے تیری توحید دا بھی اقرار کر دیں نے، تیرے نبی دی نبوت تے ختم نبوت دا بھی اقرار کر دیں نے، نواہن نبی جاگتے آ کوئی نہیں سکتا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سا او پھرن پیر جگ دے جویں برساتی ڈڈیاں، شوف ہوئی نا شوف، پھرن پیر جگ دے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، اور شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسماں تیر وانگو، کمر کر کے ٹکڑے ادھر ویل پروانیا، کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا، کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، میرے نبی خاتم النبیین بن کے آئے، اجے نہیں سمجھے آ قرآن دا ایک مقام ہور سنا دیوا، اللہ میرے مصطفیٰ دی واری آئی، اللہ فرما دے نے سونیا اپنی زبانی اعلان کر کے کیا دیو، کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے سونیا کہہ دیو او پوری دنیا دیو لوگوں میں تواڈے سارے واسطے نبی بن کے آیا، میرے نبی تو پہلے بھی نبی آئے، کوئی نبی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی ایک ملک دا نبی بن کے آیا، کوئی 10 سال واسطے آیا، کوئی 50 سال واسطے آیا، کوئی 100 سال واسطے آیا، کوئی 950 سال واسطے آیا، پر جدوں میرے تے تواڈے آقا دی واری آئی، میرے نبی ایک دن دے نہیں، 10 دن دے نہیں، ایک سال واسطے نہیں، آقا 100 سال واسطے نہیں، 1000 سال واسطے نہیں، تے میرے نبی صرف مشرق واسطے نہیں، مغرب واسطے نہیں، شمال تے جنوب واسطے نہیں، میرے نبی کالیا گوریا واسطے نہیں، نبی پاک پاکستانی ہندوستانی ایرانی افغانیہ واسطے نہیں، سعودی عرب والیاں واسطے نہیں، اور میرا نبی سارے جگ دا نبی بن کے آیا، تے عرش والے رب دا نبی بن کے آیا، سارے جگ دا نبی بن کے آیا، تے سارے جگ دا نبی بن کے آیا، عرشاں والے رب دا نبی بن کے آیا، اور نبی کوئی پنڈا شہراں دا نبی، کوئی بستیاں تے شہراں دا نبی، میرا نبی دو جہاں دا نبی، مشرق دا نبی، مغرب دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی، اور میرے مصطفیٰ آخری نبی بن کے آئے، آخری رسول، ایک مقام اور سنو ذرا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، میرے مصطفیٰ تے اللہ نے اپنا دین مکمل کر دیتا ہے، سونیا میں دین مکمل کر دیتا ہے، میں کتاباں تیرے تے تیرے واسطے دین اسلام نو پسند کر لیا، اور پروانیو اور میں تواڈے کولوں جواب لینا، ایمان نہ دسیا جے میرے نبی دے آ جان دے بعد کوئی ہور نبی ہونا ہوندا تے دین مکمل ہوندا؟
دین مکمل ہو گیا، دین آخری دین ہے، کتاب قرآن آخری کتاب ہے، تے گج کے بول میرا نبی بھی آخری نبی ہے، اور مصطفیٰ دی آ جان دے بعد قیامت آ سکتی ہے نواں نبی۔ اس گل تے پکے ہو؟ بولو پکے ہو؟ آواز آئے پکی ہو؟ تے ختم نبوت دے نعرے مارو گے تے ختم نبوت دے غداراں نو للکارو گے؟ پارٹیاں دی جنگ پارٹی بازی چھڑ کے لاؤ گے؟ میری فلانی پارٹی، نون لیگ، پی ٹی آئی، یہ وہ میں آنا جتھے گل عقیدے دی ہوگے اوتھے پارٹی دے دھڑا بازی نہ کٹیا کرو، گل عقیدے دی کریا کرو، آکھیا کرو ختم نبوت دے اسی پاسبان زندہ وا اپنی جان تے دے دیاں گے، لیکن کسے نو نبی پاک دی ختم نبوت تے ڈاکہ مارن انشاءاللہ، بولو انشاءاللہ۔ آئے دن کوئی قانون بنتا ہے، چیف جسٹس صاحب تساں قانون بنایا کہ قادیانی بھی اپنے مذہب دی ترویج و اشاعت کر سکتے نے، وہ بھی اپنے مسلک دی دعوت دے سکتے نے، مذہب دی دعوت دے سکتے نے۔ سنو، یہودی صرف کافر نے، عیسائی کافر نے، قادیانی کلے کافر نہیں مرتد نے۔ بولو کی نے؟ اور سارے بولو کی نے؟ مرتد نے۔ تے ذمیاں واسطے، کافراں واسطے مسلمانہ دی حکومت وچ حقوق ہوندے نے، مرتد دے حقوق، مرتد دا ایک ہی حق ہے، اسلامی حکومت ہوئے تے مرتد نو قتل کرے، مرتد دی سزائی قتل ہے۔ تے جنہ جڑے اپنے آپ نو آمدی کہلوان تے مسلمان کہلوان تے پھر وہ حقوق دا مطالبہ کرن، وہ اج کر کے حقوق نہیں ملتے۔ پر سنو، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، چیف جسٹس صاحب تسی ہوو یا تواڈے تو کوئی وڈا ہووے، جڑا بھی شخص ختم نبوت دا نعرہ مارے گا اودیاں جتیاں چکنا اسی سعادت سمجھا گے۔ پرویز لائی صاحب نے قومی اسمبلی دی اندر ختم نبوت والی حدیث آیت لگائی ہے، اسی سلوٹ کرنے یا ختم نبوت دے بارے چیف جسٹس صاحب جے تسی بھی قانون بناؤ قادیانیاں نو پٹا پان واسطے، اسی تہاڈی بھی عزت کران گے، تہاڈا بھی احترام کران گے، پر جے ساڈے کولوں کسے عزت کروانی ہے تے اونوں نبی دی ختم نبوت تے ایمان لے آنا پے گا۔ ختم نبوت تے ایمان، میرے نبی آخری نبی نے، آقا فرماندے نے انا خاتم النبیین لا نبی آبادی، میں آخری نبی ہاں۔ سونیا آخری نبی کون؟ فرمایا میرے بعد نبی ہے ہی کوئی نہیں۔ فرما گئے یہ ہادی لا نبیہ، بولو اور بولو، فرما گئے یہ ہادی لا نبیہ بادی، میرے بعد نبی کوئی نہیں، میرے بعد رسول کوئی نہیں۔ ایک اور مقام سنو، ایتھے تے رب نے وضاحت کر دیتی، ما کان محمد، درودی آواز سے آئی یار، اور پھر کیا دیو صلی اللہ علیہ وسلم، ما کان، گوٹے چھٹو گے دے کہو گے نا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سونیا کہہ دیو میری آقا کسے مرد دے باپ نہیں، آپ دی حقیقی بیٹے فوت ہو چکے نے، آپ اللہ دے رسول نے تے آخری نبی نے، آخری خاتم النبیین پڑھنا نہ آوے بندے نو، اس تو وڈی کو ذلت ہے یار۔ میری آقا علیہ السلام آخری نبی بن کے آئے، آخری رسول بن کے آئے، اور میرے نبی دے صحابہ ختم نبوت تے پیرا دیندے رہے۔ میری آقا ان گل سنیا جے تساں آکھنا نبی پاک دے بعد نبی دی آنا کوئی نہیں، رسول دی آنا کوئی نہیں، تے نبی پاک تو بعد بھی کوئی شے ہونی ہے، ہاں ہونی ہے۔ کی ہونا ہے؟ حدیث اٹھا لو، آقا فرما دے نے سلاسون
دجالون کذابون، میرے بعد نبی کوئی نہیں آئے گا، ہاں 30 کانے دجال آن گے جڑے آکھن گے میں نبی ہاں۔ کنے آن گے؟ 30۔ انہاں وچوں میرے نبی دی زندگی اندر ہی ایک مسلمہ قذاب اٹھیا تے آندا میں نبی ہاں، تے میری آقا نے خط لکھیا تے آقا خط لے کے او دے ولے بھیجیا، تو باطل دے وے، اللہ نے مینوں آخری نبی بنایا۔ تے رکا لے کے نبی پاک دا خط لے کے حضرت حبیب بن زید انصاری رضی اللہ تعالی عنہ یمامہ دے اندر پہنچے نے، اس مسلمہ قذاب نو خط پہنچایا تے جدوں پہنچے نا انہیں ویکھیا آندا خط تے بعد چ وصول کرانگا، پہلے میرے کولا میں تیرے نال کو چند گلاں کرنیاں چاہنا۔ حضرت حبیب بن زید اے دے کول ٹر گئے نے، انج دربار مسلمہ قذاب دا لگا، ساتھیوں دے کھڑے نے، گن مینوں دے کھڑے نے، پر نبی دے یار نے اس کافر دے اس مسلمہ قذاب دے دربار اندر بھی ختم نبوت دا نعرہ ماریا۔ وہ آندا مینوں کی مننا ہے، مینوں نبی ماننا کہ نہیں؟ تے حضرت حبیب بن زید فرما دے نے او کی آکھیا ہی میں سنیا ہی نہیں۔ کی آکھیا ہی؟ آکھیا کی مینوں تے سنی جائی نہیں؟ آندا اچھا مینوں اے دس محمد صلی اللہ علیہ وسلم نو کی مننا؟ آندے نے میرے نبی بھی نے تے آخری نبی بھی نے، ہائے ہائے آخری نبی بھی نے، میں نبی بھی مننا آخری نبی بھی مننا۔ آندا ہن سنن لگ پیا، آندا مینوں کی مننا نبی مننا کہ نہیں؟ آندے نے او کی آکھیا میں تے سنیا ہی نہیں، میں تے سنیا ہی نہیں۔ آندا انہیں اج نہیں مننا، اینو زمین تے لٹا دیو تے رسیاں نہ جکڑ دیو تے مینوں دس مینوں کی مننا؟ آندے نے میں سنیا ہی نہیں۔ انہیں اشارہ کیتا، ایک بدبخت نے تلوار ماری، حضرت حبیب بن زید انصاری دی ایک لت کٹ کے سڑ دیتی ہے، ایک لت علیحدہ کر دیتی ہے۔ آندا او مینوں نبی مننا کہ نہیں؟ فرمایا میں تے سنیا ہی نہیں۔ آخر نبی پاک نو محمد نو کی مننا؟ او میرے نبی بھی نے، او آخری نبی بھی نے تے میں تینوں مندا ہی نہیں۔ دوسری لت بھی لا کے سڑ دیتی ہے۔ آندے نے او پھر دس مینوں کی مینوں نبی مننا کہ نہیں؟ حضرت حبیب بن زید فرما دے نے نہیں میں تے سنیا ہی نہیں۔ آندا دا بازو بھی کٹ دیو، اے دے دوویں بازو بھی کٹ دیو، دوویں لتاں کٹیاں نے، دوویں بازو کٹے نے، تڑ تڑپ دا پیا تے حضرت حبیب بن زید انصاری آتے نے او میں تے سنیا ہی نہیں۔ او تینوں تیرے ورگے جاہل دی گل میں نہیں سندا، میں تے آمنہ دے لال نو آخری نبی مرنا وا۔ او نبی دے یار نے اپنی جان دے دیتی ہے پر ختم نبوت تے حرف آن دیتا۔ اینو آندے جے تحفظ ختم نبوت دا۔ آقا فرما دینے 30 دجال آن گے، 30 قذاب آن گے، انہاں وچوں مرزا قادیانی آندا میں نبی ہاں، میں رسول ہاں، گل سنو جڑا نبی ہوندا او سچا ہوندا، نبی جھوٹ بولدا نہیں بولدا۔ تے شیخ زبیر علی زئی رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے، ایک کتاب اندر ہی 30 جھوٹ لکھ چھڈے نے، ایک کتاب وچ 30 جھوٹ نے تے باقی آپ ہی حساب لا لو۔ اور نبی زبان دا پکیزہ ہوندا ہے، فوش گلاں کردا۔ تفسیر القرآن اٹھاؤ، مولانا عبدالرحمن کیلانی رحمت اللہ علیہ دی انہوں نے قرآن دی تفسیر کر دیا، سورہ احزاب دی اس آیت دی تفسیر کر دیا، آیت نمبر 40 دی تفسیر چ لکھی ہے۔ ہن مرزے دی وضاح سنیا جے، بکواس سنیا جے، آندا جڑا مینوں نبی نہیں مندا او کنجری دا بچہ ہے۔ اے نبی دی زبان ہے تے نبی پاکیزہ ہوندا ہے تے او بے ایمان دو پاسے ٹھیلے رکھدا سی، گڑ بھی تے مٹی بھی، تے مٹی نال استنجا کرن واسطے گڑ کھان واسطے، تے بدبخت نوں کدی یہ نہیں سی پتہ لگدا گڑ نال استنجا کر لیندا سی تے مٹی کھا لیندا سی۔
ਇਹਨੂੰ ਨਬੀ ਮੰਨ ਲਈਏ ਓਏ ਅਸੀਂ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਸਾਨੂੰ ਤੇ ਵੱਡੀਆਂ ਵੀ ਮੰਨਦੇ, ਅਸੀਂ नहीं मानते, असी आमिना दे लाल नो आखिरी नबी मानने आ। और फिर गल सुनो, गल करन तो बगैर मैं रह नहीं सकता। अहले हदीस दे सरखैल ने आहा खत्मे नबूवत वास्ते कुर्बानियां देवबंदी उलमा ने भी दितियां, बरेलवी उलमा ने भी कम किया, पर सब तो पहला जड़ा केले से बेईमान दे सिर विच ठोकिया ओ मेरे अहले हदीस सरखैल ने ठोकिया। सब तो पहले ये कुफर दा फतवा लाया ते मुहम्मद हुसैन बटालवी ने लाया रहमतुल्लाह अलैह, ते उन्हां दे फतवे ते सब तो पहले दस्तखत कीता सैयद नज़ीर हुसैन मुहद्दिस देलवी ने कीता। अहले हदीस आलिम ने मिर्जा अपनी किताब रूहानी खजाइन च लिखदा मेरा सब तो वड्डा मुखालफ मुहम्मद हुसैन बटालवी है। मेरे उलमा ने कुर्बानियां दितियां, मेरे अपने असलाफ दी तारीख याद करिया करो, मेरे उलमा ने कुर्बानियां दितियां खत्मे नबूवत वास्ते। हजरत अल्लामा सानिलाई ज़हीर रहमतुल्लाह अलैह चनियोड़ दी कॉन्फ्रेंस से किया सी, अहल हदीसों उठो, जमाना तुम्हारे कदमों की चाप का मुंतजिर है, इसलिए कि तुमने ज़ाहिरी नबूवत का ऐलान करने वालों को भी रोका और बातिनी नबूवत का ऐलान करने वालों को भी टोका है। और हजरत अल्लामा शहीद फरमाते सन मैं था कि जिसने कहा था अल्लाह की खुदाई में कोई शरीक नहीं, उसकी सिफात में भी कोई शरीक नहीं, मुस्तफ़ा की नबूवत में भी कोई शरीक नहीं और मुस्तफ़ा की सिफात में भी कोई शरीक नहीं। और बारिश होने लग पई तो हजरत अल्लामा शहीद ने वास्कट उतार के बाजू फोड़ करके एक बात कही सी, और जिसने बारिश के कतरात से डर के भाग जाना है वो चला जाए, हमारा साथ वो नौजवान दे जो नबी की खत्मे नबूवत के लिए सीने टैंकों के सामने खड़ा करे। ये साढ़े सरखैल दिया कुर्बानियां। हजरत अल्लामा हबीबुर रहमान यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह कुर्बानियां देंदे रहे। मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह रिनाले दी तकरीर 1.5 घंटा दी कादियानियत मुर्दाबाद। हजरत मुहम्मद हुसैन शेखुपुरी ए खत्मे नबूवत वास्ते कुर्बानियां देंदे रहे। मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह जिस मर्दे कलंदर दी गल ना करा ते गल नहीं फबदी, मर्दे कलंदर ने जगह जगह जाके मुनाजरे कीते, मुबासे कीते, कादियान विच मुनाजरा कीता, फैसलाबाद विच मुनाजरा कीता, झंग विच मुनाजरा कीता, मिर्जाई नस गए, उन्होंने शिकस्त फाश हुई। ते मौलाना मुहम्मद हुसैन मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह ए मिर्जा इन्ना तंग आया, आंदा मेरे नाल मुबाला कर लै, मुबाला होया। हजरत शेखुल इस्लाम फरमाते ने अल्लाह जड़ा झूठा है उन्होंने सच्चे दी जिंदगी अंदर गंदी बीमारी ना हलाक कर दे, ते जड़ा सच्चा है उन्होंने जिंदा रख लै। मिर्जे ने भी दुआ की, शेखुल इस्लाम ने भी दुआ की, और फिर लिखिया तारीख अंदर 1908 के अंदर 26 मई को लाहौर के अंदर एक गंदी बीमारी से बेईमान मिर्जा कादियानी मुबतला होया और लैटरीन में मर गया। लैटरीन में ते मौलाना सनाउल्लाह अमरसरी इस बेईमान के बाद 40 साल जिंदा रह ते खत्मे नबूवत का नारा मारते रहे। एक कुर्बानियां ने साडे असलाफ दिया। समझो इस मसले नो, अकीदा खत्मे नबूवत ईमान का मसला है, ते अपनी औलादा ते भी गौर करो। मैं फिर कहांगा कॉलेजा अंदर यूनिवर्सिटियां अंदर इस तरह की तरबियत की जा रही है। और नौजवान मैं तेरे को पूछना वा, बाहर का वीज़ा लैन वास्ते, यूके का अमरीका का वीज़ा लैन वास्ते कादियानी आमदी लिख देंदी हो, मैनू दसो नबी पाक नू मूँह किहड़ा विखाओगे? इत्थे चंद गड्डियां दे पिछे, कोठियां कारां बिल्डिंगां दे पिछे अपने आप को आमदी डिक्लेयर करना, मैनू दस नबी पाक दे हौजे कौसर ते केड़ा मुंह लैके जाना ही?
ختم نبوت دے محافظ بنو. اللہ مینوں تانوں اس عقیدے دی پاسداری کرن دی توفیق عطا فرمائے. کہہ دیو آمین. اور میں تواڈے نال گل کرنی ہے اس مجمع اندر جڑے بھائی جنہ کو نیٹ والا موبائل ہے ہاتھ کھڑا کرو خبلا کھڑا کرو. اور لین نہیں لگا میرے کو اپنا بھی ہے وے. ہاں کرو ماشاءاللہ اچھا کرو نا. جنہ کو نیٹ والا موبائل ہے اور باہر ساتھی بھی جنہ کو نیٹ والا موبائل ہے تسا ایک کم کرنا ہے. اج فیس بک تے واٹس اپ سٹیٹس تے لکھ کے لانا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. لکھو گے؟ بولو لکھو گے؟ اور وعدہ کر دیو تاجدار ختم نبوت لکھنا تے 2 باری لکھنا زندہ باد زندہ باد. ایک باری دسو کی لکھنا؟ تاجدار ختم. آواز آئے تاجدار ختم. اور سارے بولو تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. اللہ اور فیس بک تے واٹس اپ تے اپنی آئی ڈیز تے لاؤ تہاڈی طرفوں پیغام جائے اسی نبی پاک دی ختم نبوت نو منن والے آ, اسی محافظ آ. اور میں اللہ دی رحمت یقین کر کے کہوں گا جڑے ہتھاں نال تو ختم نبوت دی گل لکھے گا نا او ہاتھ رب سامنے چک لئی تے آکھی عرشاں والیا انہاں ہتھاں نال میں تیرے نبی دی ختم نبوت دا نام لکھیا. اللہ میری دعا قبول کر لے. رب تیرے ہاتھ خالی موڑے گا ہی نہیں. کدی لکھو تے صحیح اپنی اسی آنے اسی کیویں دعوت دئیے. آ دعوت دا ساڈے کول میدان موجود ہے جتھوں تک ہو سکتا ہے پہنچاؤ. اے بھی پہنچاؤ اور اج دا خطبہ بھی پہنچاؤ. الحمدللہ میں دلائل دے کے اے ثابت کیتا ہے کہ میرے مصطفیٰ دے بعد آن والا دجال ہو سکتا ہے, کذاب ہو سکتا ہے, نبی پاک تو بعد کوئی نبی ہو سکتا. اینو بار بار سنو. کل تک یوٹیوب چینل عبدالغفار یزدانی آفیشل تے جمعہ آ جائے گا. اینو آپ بھی سنو, اگے بھی پہنچاؤ. ختم نبوت دے آپ بھی محافظ بنو, اپنی اولاداں نو بھی ختم نبوت دا عقیدہ بھی سمجھاؤ اور دعا بھی کرو اللہ سانو زندہ رکھی, ختم نبوت دے عقیدے دا پاسدار بنا کے رکھی. آمین کہہ دیو. اللہ پاسبان بنا کے رکھی. جدو موت آئے اس سونے عقیدے دے سانو موت نصیب کر دے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.